گئیاں قرآن دیاں 3 آیتاں مسئلے ثابت ہو گئے 4 ہن سنیے نبی پاک دیاں 3 حدیثاں میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے آقا فرماتے نے بین العبدی و بین سوکھیاں سوکھیاں حدیثاں کوئی مشکل حدیثاں نہیں ایڈیاں سوکھیاں حدیثاں نے اے تواڈے جو بیٹھے نکے نکے بچیاں نو یاد نے ایڈیاں سوکھیاں حدیثاں نے ان حدیثاں دے فلیکس لگے ہوئے نے کئیاں مسجداں وچ لکھیاں گئیاں نے سواد تے تائیں کہ اج یہ حدیثاں دل تے لکھ کے لے جا سواد تے تاں بجدا ہے اج یہ حدیثاں اپنے دماغ اندر نقش کر کے لے جا اسی دیواراں تے بڑیاں لکھیاں نہیں لکھیاں تے دل تے نہیں لکھیاں اج دل تے لکھ کے لے جائے حدیثاں فرمایا بین العبد و بین الکفر ترک الصلاۃ فرمایا ایمان تے کفر دے درمیان فرق کرنے والی نماز ہے نماز پڑھنے والا بندہ مومن بندہ نماز نہ پڑھنے والا بندہ کافر بندہ جڑا نماز نہیں پڑھدا او کافر ہے میں نہیں آکھیا اللہ دے نبی دا فرمان ہے ویر جی تینوں غصہ لگے تو جناب اگے تو مینوں سننا چھڈ جائیں تو جناب میرے تے اٹیک کرے او تیریاں مرضیاں لیکن گل سچی ہے تو اپنی دھی دا نکاح کسے بے نماز نال کیتا ہے من تو اپنی دھی کافر نو دتی ہے اگر تیرے گھر دی وچ تیری بیوی نماز نہیں پڑھدی من کافراں دے ہتھ دیاں روٹیاں کھانا ہے تیرے 4 پتر بے نماز نے من 4 کافر پاڑی پھرنا ہے او جے تیرا ابا بے نماز ہے من تیرا پیو کافر ہے کیونکہ بے نماز نو میرے پیغمبر نے کافر آکھا مانو یا نہ مانو سنو یا نہ سنو لیکن میرے پیغمبر کی حدیث یہی ہے صحابہ بیان کر دینے جدو کو بندہ سی ویکھ دے سانا مسجد نہیں کئی دن آیا ساڈا گمان نہیں ہوندا سی لگدا وہ دین تو پھر گیا ہے جو مسجد میں نہیں آتا تھا ہمیں یہ لگتا تھا کہ وہ دین چھوڑ گیا پتہ لگا مسجد چونا امام داراں دا کم میں جڑے مسیتے ہی نہیں وڑ دے وہ کون ہو گئے اللہ اللہ توجہ کرنا پھر یہ پہلی حدیث ہے لہذا پہلی حدیث سے ثابت ہوا بے نماز بندہ کافر ہے ہن دوسری سن لو اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کرنا دراؤ نبی پاک فرماتے نے بین الرجل و بین الشرک ترک الصلاۃ فرمایا کائنات دے لوگو ایمان تے شرک دے درمیان فرق کرنے والی نماز ہے نماز پڑھنے والا بندہ مومن ہے نماز نہ پڑھنے والا بندہ مشرک ہے او مشرک بڑے نظر آندے نے جی گھوڑے دا پجاری مشرک ہے قبر دا پجاری مشرک ہے سید دے گڈ جناب گٹے تے چومن والا مشرک ہے بندیاں دے کے سجدے کرن والا مشرک ہے او مشرک بڑے دسدے نے جڑا بے نماز گھرے مشرک پالیا او تینوں کیوں نہیں دسدا جڑی تیری بیوی گھرے مشرکہ بے نماز بیٹھی او تینوں کیوں نہیں نظر آندی او بھی مشرک ہے تیرے گھر وچ رہن والی بے نماز تیری بیوی بھی مشرک ہے میں نہیں آکھیا میرے پیغمبر دی حدیث نے آکھیا ہے 2 حدیثاں ہو گئیاں تیسری حدیث غور کرنا نبی پاک علیہ السلام فرماتے نے منافق بندے تے 2 نمازاں بڑیاں بھاریاں نے منافق بندہ 2 نمازاں نہیں پڑھدا محبوبہ کیڑیاں کیڑیاں فرمایا منافق بندے تے عشاء بھی بھاری ہے منافق بندے تے فجر بھی بھاری ہے جڑا 2 نہیں پڑھدا او منافق ہے تے جڑا کوئی بھی نہیں پڑھدا دسو دا نام کی رکھنا ہے جڑا 2 نہیں پڑھدا میرے نبی جنہوں منافق آکھیا ہے جڑا 5 نہیں پڑھدا تسی دسو دا نام کی رکھیے حضرات دی وقار قرآن دے پہلے پارے تو لگ جا 30ویں پارے تک ٹر جا پورے قرآن پاک اندر اللہ دے دشمناں تے مجرماں دیاں تینوں 3 ہی قسماں نظر آن گیاں کافر ہون گے منافق ہون گے مشرک ہون گے قرآن دے دلائل تو ثابت ہو گیا بے نماز بندہ ایکو وقت اندر منافق بھی ہوندا ہے مشرک بھی ہوندا ہے تے کافر بھی ہوندا ہے رب دے مجرماں دیاں 3 ہی قسماں 3 ہی نام ہے رب دے مجرماں کافر مشرک منافق بے نماز ایڈا کمینہ ایڈا بدبخت ایڈا خبیث ہے ایکو وقت اندر 3 چیزاں دے وچ
اللہ اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا ذرا یہ ہو گئی حدیثاں ہن 3 فتوے سن لو اللہ اللہ توجہ کرنا ذرا پہلا فتویٰ سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دا حضرت علی المرتضی کو پوچھیا گیا علی جی ایک عورت باقی سارے نیک کام کر دیئے پر نماز نہیں پڑھ دی تو سوخا پلاؤ دے بارے کی خیال ہے سیدنا حضرت علی فرما دینے ہیا فنار ہیا فنار ہیا فنار جڑی عورت باقی سارے نیک کام کر دیئے نماز نہیں پڑھ دی سیدھی جہنم تے جائے گی حضرت علی المرتضی کا فتویٰ باقی سارے نیک کام کر دیئے کلی نماز نہیں پڑھ دی سیدھی جہنم اندر ساڑھے استاد محترم فرمایا کردسن فوت ہو گیا اللہ انہوں نے مغفرت فرمائے فرمایا کردسن اللہ پاک نے ازدواجی زندگی دا آغاز ہی نماز تو دسے فرمایا پہلی رات ہوئے تے خامد اپنی بیوی دے کوڑ جائے وضو کرے اپنی بیوی نو کہے اٹھ کر ماڑیے وضو کر تمہیں نماز پڑھ 2 رکعتاں تمہیں پڑھ ممی پڑھا اصول تے یہ شریعت دا یہ تھے ہون جناب خامد جائے جا کے آپ دی بیوی نو آکھے چل کر ماڑی اٹھ ممی 2 رکعت پڑھنا تمہیں پڑھ وقت اللہ بڑا آج بھی نمازاں انہوں آج بھی نمازاں یاد پڑھ لے تو اسی نہیں پڑھ دے چلو کوئی گل نہیں نئی نویلی دلہن بیچاری آئیے خیر صلی اللہ فجر دا ٹائم ہوئے پھر جناب انہوں آکھے اٹھ کر ماڑیے ممی فجر پڑھا تمہیں پڑھ اٹھ کے رہتے انہوں راتی نہیں آکھیا اسی نہیں پڑھ دے نمازاں ہن تک نہیں پڑھیاں تو گزارا چالی گیا نا پڑھ لے تو چلو کوئی گل نہیں نئی نویلی دلہن خیر صلی اللہ زور ٹائم پھر انہوں اٹھ کر ماڑیے نماز پڑھ اور پھر آکھے بھی تینوں اگے نہیں آکھا بھی اسی نہیں پڑھ دے سانو نہیں پتا نمازہ نمازہ دا آپ پڑھ لاتا تے ساڑھے استاد محترم فرما دے نے چنگا سنہ جا ٹامب لا کے نہ راج کے کٹو تونی لاؤ ٹکا کے تے پھر نماز ہو جائے اثر دا ٹائم تے پھر انہوں آکھے چل کر ماڑی اٹھ نماز پڑھ اور پھر آکھے اینی مار کھا کے بھی آکھے بھی میں نہیں پڑھنی تو ہمارے استاد محترم فرمایا کرتے تھے انہوں فوراً طلاق دے دے جڑی پیدا کرن والے رب دا حق ادا نہیں کر سکتی وہ تیرا حق بھی ادا نہیں کر سکتی جنہوں رب دے حق دا فکر نہیں انہوں تیرے حق دا کی فکر کی خیال ہے پھر اور جنہ دیاں بڑیاں نمازاں نہیں پڑھ دیاں کی خیال ہے پر ایڈی بہادری کرے کون ہے یہ تو کم بڑا اوکھا ہے بھائی جی کرنا دے اپنی مدد آپ دے تحت ہی کرنا ہے اے نہ آوے تسی صبح ہون جا کے تے جناب کرے کٹاپا چاڑ دے تے صبح ایتھوں بیبیاں دا جلوس اکاڑے آل تریا ہوئے بھی وہ کیڑا مولوی جڑا سبق پڑھا گیا ہے اللہ اللہ توجہ کرنا خضرات تیزی وقت